بسم اللہ الرحمن الرحیم اس وقت اسی سمندر دے کنارے دو دریا کراچی دی مشہور سیرگاہ ہے اوتھے کنارے ہوٹل ہے اس وچ تے رات تو نال نہ سن مولانا عبدالرحمن صاحب بھی تے مولانا ضیاء الرحمن صاحب مکی صاحب بڑا علمی خاندان ہے ان دا ان دی بڑی ذرا نوازی ہے مکو تو کہن کے آئے لیتے کرنا ٹورنا واسطے تے ماشاءاللہ اے جیاں انہاں سن دسیاں اے اللہ دی قدرتاں دے خواں گے سمندر او تے نظر تک پانی پانی نظر آ رہے اے بھی اللہ دی نشانی ہے اس واسطے قران بار بار اللہ تعالی سمندر دا تذکرہ کر کے آتے کہ اس وچ بھی بڑی نشانیاں یہ بھی ایک کائنات ہے سمندر دی تے اس دے اندر بھی اللہ تعالی اس نے ایک بڑی کائنات رکھی ہے تے بہرحال اس وقت اسی تے موجود ہاں سارے کو دعا دی درخواست ہے اللہ میرے بار